نبی دا کلمہ پڑھیا ہی اپنے آپ نو مسلمان کہنے والے، اپنے آپ نو مسلمان کہنے والے، نبی دا کلمہ پڑھیا ہی ہوئے، آقا دا کلمہ پڑھیا ہی اپنے آپ نو مسلمان کہلا نہیں۔ یار اج رات دے وقت اپنے بستر دے بیٹھ کے اپنے ضمیر نو اپنے سامنے رکھ کے، اپنے اندر نو اپنے سامنے رکھ کے، اپنے عمالاں تے نظر پانا، اپنے دن تے نظر پانا، اپنی راتاں تے نظر پانا، اپنے ایک ایک پہر تے نظر پا کے موازنہ کرنا۔ اسی کلمہ نبی دا پڑھیا ہے، کیا کوئی ساڈا اعمال ایسا ہے جڑا نبی جیسا ہوئے؟ کیا کوئی ساڈا کام ایسا ہے جڑا نبی جیسا ہوئے؟ او یار پھر اپنے کولو اے بھی سوال ہے بھی دیکھ لینا، پھر اے بھی چیک کر لینا ساڈے کتنے اعمال نے جڑے کافراں جیسے نے، ساڈے کنے کم نے جڑے کافراں جیسے نے۔ کافر بھی شرک کردے نے، اسی بھی شرک کردے ہیں، کافر بھی دو نمبری کرن، اسی بھی دو نمبری کرن، کافر بھی جوا کھیڈن، اسی بھی جوا کھیڈن، کافر بھی حرام مال لین، اسی بھی حرام مال لئیے، کافر بھی ناپ تول اندر کمی کر درے، اسی بھی ناپ تول اندر کمی کر دریے، کافر بھی زنا کر درے، اسی بھی زنا کر دے رہیے، کافر بھی دو نمبریاں ٹھگیاں لان درے، اسی بھی دو نمبریاں ٹھگیاں لان دے رہیے، کافر بھی اپنے چہرے نو وگار درے، اسی بھی اپنے چہرے نو وگار دریے، کافر بھی داڑھی دے سٹائل بنان درے، اسی بھی داڑھی دے سٹائل بنان دے رہیے، کافر بھی اپنے لباس نو تنگ کر لوے، اسی بھی اپنے لباس نو تنگ کر لئیے، او کافر بھی اپنے جسم دا ادھا لباس اتار دوے، ساڈیاں عورتاں بھی اپنے جسم دے ادھے لباس اتار دین۔ اللہ اللہ، ساڈی مشابت کافراں نال ہو گئی۔ اپنے آپ دے سامنے اپنے اعمال نو رکھ کے سوال کرنا کہ میری زندگی نبی جیسی ہے یا کفاراں جیسی ہے؟ میرے کم نبی جیسے نہیں یا کفاراں جیسے نے؟ میرے اعمال نبی جیسے نہیں یا کفاراں جیسے نے؟ پھر اپنے آپ کو پوچھنا کیا میں واقعی مسلمان ہاں؟ کیا میں واقعی مسلمان ہاں؟ میں اے نہیں کہنا کہ تو مسلمان نہیں، تو نبی دا کلمہ پڑھے، اسی نبی دا کلمہ پڑھے، انہاں کفاراں نو کئی درجے اعلی، انہاں کفاراں نالوں بہتر تے چنگے تے اعلی وا، اسی کالی کملی والی سرکار دا کلمہ پڑھے۔ لیکن میں جو بات بتانا چاہنا، جو بات دسنا چاہنا، او سنو نا کہ اسی کلمہ نبی دا پڑھے، اسی کلمہ نبی دا پڑھے ہے تے گل بھی نبی دی مننی ہے، اسی کلمہ نبی دا پڑھے آنکھیں بھی نبی دے لگنا ہے، اسی کلمہ نبی دا پڑھے پیچھے بھی نبی دے چلنا ہے، لیکن ساڈے اعمال کافراں جیسے ہو گئے، ساڈے اعمال کافراں جیسے ہو گئے نے۔ نا نا نا، اج وقت آ گئے نا، آؤ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔